بسم اللہ الرحمن الرحیم تساں یہ وقت دیکھدے پیو دکھ سکھ چینل یوٹیوب دے اوتے اور میں ماہ جلیل احمد سامنے تو کو ایک تاریخی مقبرے دی معلومات دیندا پیا میں بی بی جوین دی دا مقبرہ جڑا کہ اوش شریف دے واقع اوش شریف شہر ضلع بہاولپور سامنے ان دے سائٹ دے اوتے حلیم خان دا مقبرہ اے بی بی جوین دی دا ایک مقبرہ دن 1817 دے وچ فلڈ دی زادے چایا ان دا بیک سائڈ ڈھہ گیا ادھا ڈھہ گیا ادھا باقی پچا کھڑے محکمہ سارے کدی میں کون دوبارہ شروع کروائی پے بلا بڑھدا پے لیکن اے بہو پرانی تاریخ ہے دمشق دے بعد سب تو وڈی تاریخ جڑی ملدی ہے او شریف دے وچ اولیاء کرام دے تم بڑے مزارات ہیں سوا لکھ اولیاء کرام تا تشریف گنن اے بعد سامنے دربار بدر الدین سائیں دی اے بھی بہو تاریخی مزارات ہیں اتنا جتنا میں ہوں کھڑا نا اتنا ایک گندو میں یہی پی لیکن اتنا ہی دریا ہا کرا واندا ہے تاریخ ہیڈ پانا بعد بڑی ہے اتنا پہلے دریا واندا ہے جتنا بالکل میں چوکڑی کھڑا اے بی بی جمندی دے روزے دے مقبرے دے بیک سائڈ دے اوتے اتھا بالکل نشان ہے تاریخ دسیندی ہے کہ اتھا دریا واندا لیکن ایسا ایسا دریا تو چلیا گیا تے ہن اتھا ہیڈ پن تے سائڈ تھی گیا اے بی بی جمندی جی حضرت جلال الدین سرپوش دی پوتری ہن اور 1494 دے وچ تاں تشریف گنایان نال حلیم خان دا مقبرہ ہے